اذان سنے گا حسین جنگ چھوڑ دے گا پر نماز نہیں چھوڑے گا حسین جنگ لڑائی ختم کر دے گا پر نماز قضا نہیں کرے گا ان ٹبے تے چڑھ کے اذان پڑھی حسین دے کنا تے آواز پئی ہے میرا پیر زمین تے اتریا فرمایا ٹھہر جاؤ نماز دا وقت ہو گیا ہے حضرت حسین اللہ اکبر کوئی نیڑے نہیں آیا قیام وچ کھڑے نے کوئی نیڑے نہیں آیا رکوع وچ گئے نے کوئی نیڑے نہیں آیا سجدے وچ گئے نے کہ ظالم کمدا ڈردا سجے کھبے ویکھدا ہویا آیا حضرت حسین دی حالت سجدے دے اندر آپ دی پیڑ تے سوار ہو گیا ہاتھ وچ خنجر سی تے بڑا کنجر سی ہاتھ وچ خنجر سی تے بڑا کنجر سی آپ نے جدو حضرت حسین دے گلے تے خنجر چلایا مشیت کہندی ہے ادھر ادھر ویکھے کوئی آ نہ جائے نالے خنجر پیا چلان دے نالے ہاتھ پیا کم دے حضرت حسین نے کہنا تو خنجر چلا تیرا ہاتھ کیوں کمبیا ہے کر حوصلہ ہن گھبرا نہیں او جنا روکنا سی او ٹر گئے نے باوجود عباس پھرا نہیں سجاد میرے تے غشتاری تے بیمار نو لڑن روا نہیں جویں دل آکی شہید چکر باہر آن دی ماں نہیں أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي صدق الله مولانا العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انتہائی قابل صد احترام معزز محترم
سامعین حضرات، اللہ رب العزت نے احسان فرمایا کہ جمعۃ المبارک دے بابرکت موقع تے دین دیاں گلاں سنان واسطے مل بیٹھن دی توفیق بخش۔ خالق کائنات دی بارگاہ وچ دعا ہے کہ اللہ ساڈا مل بیٹھنا دونوں جہاناں وچ کامیابی دا سبب فرمائے۔ میری طبیعت تے بخار اور نزلے دا کافی اثر ہے، اور پورا ہفتہ اسی کشمکش گزرے۔ اللہ میرے سمیت تمام بیمارانوں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ گزشتہ جمعہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ آپ دی سیرت کرب و بلا دے میدان دے کچھ تذکرے اور ملدی جلدی گفتگو اسلام مٹن واسطے نہیں آیا، باطل نو مٹان واسطے آیا۔ اسلام نے رہنا، قرآن نے رہنا، یا دونوں دا خلاصہ ہے کہ میرے مصطفیٰ دے نظام نے رہنا۔ جد بھی کوئی باطل، کوئی اسلام دا دشمن اسلام نو نقصان پہنچان لئی اپنی طاقت دے بلبوتے تے، اپنی حکومت اور جاہ جلال اور اقتدار دے بلبوتے تے کوئی بھی جسارت کر دے، اللہ او دے مقابلے چ کوئی نہ کوئی اپنا خاص بندہ کھڑا کر دینا۔ آواز نہیں آ رہی؟ اور ہمیشہ باطل آئے تو حق ضرور ہے، اور باطل نے اگر حق دا راستہ روکن دی کوشش کی تھی یہ تے حق غالب آیا ہے، باطل مٹیا ہے۔ اگر باطل ابلیس دی شکل چاہے گا تو آدم حضرت آدم دی شکل حق آئے گا، باطل کنان دی شکل ہوئے گا تو حق نوح دی شکل ہوئے گا، باطل نمرود دی شکل ہوئے گا تو حق ابراہیم دی شکل ہوئے گا، باطل فرعون دی شکل ہوئے گا حق موسیٰ دی شکل ہوئے گا، باطل اگر ابو جال و ابو لاب دی شکل چاہے گا تو حق مصطفیٰ دی شکل چاہے گا، اگر باطل مسلمان قذاب دی شکل چاہے گا تو حق صدیق اکبر دی شکل چاہے گا، اگر باطل یزید دی شکل چاہے گا تو حق حسین دی شکل چاہے گا۔
هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق، اس دین نے غالب رہنا ہے، لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّ، تمام ادیان تے اسلام نے غالب رہنا۔ تو واقعہ کرب و بلا کوئی داستان نہیں، کوئی قصہ نہیں، کوئی کنا دے سواد واسطے چسکے واسطے کوئی گل بات نہیں۔ اگر اسلام نو ضرورت پئی ہے، اسلام کتنا قیمتی بھائی، کتنا قیمتی سرمایہ ہے، اسلام کتنا عظیم نام ہے کہ اگر اسلام نو ضرورت پئی ہے خون دی تو پھر حسین جیسا قیمتی انسان بھی پیچھے نہیں رہا۔ آپ نے اپنا خون دے کے دسیا ہے کہ محمد دا گھرانہ بھی شان والا ہے، اور اس تو زیادہ شان میرے نبی دی لائی ہوئی شریعت اور دین اور اسلام دی۔ تو آپ نے حضرت علی اکبر نو شب عاشور والے دن 9ویں محرم دا دن ختم تے 10ویں دا شروع سے فرمایا بیٹا مینوں دشمن دے تیور بدل دے نظر آندے نے، حالات تبدیل ہوندے نظر آئے، میں عمر بن سعد ابن زیاد دے لشکر کولو اج رات منگ کے لئیے کہ سانو ذرا اللہ نال گلاں کر لین دیو، عبادت کر لین دیو، توبہ استغفار کر لین دیو، تلاوت کر لین دیو۔ بیٹا میں نے انج لگتا ہے کہ آج ساڑی آخری رات کل دی شام نانے مصطفیٰ کو گزاریں گے جا کے۔ وہ دی ایک وجہ سی کہ حضرت حسین انج کر کے ٹیک لگا کے بیٹھے سی تھے، آپ دی آنکھ لگ گئی۔ تھوڑی دیر بعد حضرت حسین دی آنکھ کھولی تے آنکھاں چو آنسو سن۔ سیدہ زینب نے پوچھا کہ ویر خیر ہوئے؟ فرمایا خواب وچ حضور آئے سن، خواب وچ نانا جی آئے سی۔ انہوں نے کہا کہ میں تیرا انتظار کر رہے ہیں۔ بعض روایات چاہتا ہے کہ خواب وچ امام حسین فرماتے ہیں کہ قافلہ جا رہے ہیں لیکن موت انہوں نے سر تے مڈلا رہی ہے۔ تو حضرت زینب نے فرمایا کہ ساڈا نانا حق ہے؟ فرمایا حق ہے۔ فرمایا ساڈا بابا حق ہے؟ فرمایا حق ہے۔ اماں حق ہے؟ حق ہے۔ دین حق ہے؟ حق ہے۔ قرآن حق ہے؟ حق ہے۔ اسی حق تے ہیں، حق تے ہیں۔ فرمایا ویر پھر گھبران دی کا ضرورت ہے، اسی جت گئے تاوی جت گئے، اسی مر گئے تاوی جت گئے۔ یہ رائی انج ہے، مرے شہید مارے تو غازی ہے۔ یہ وہ راہ ہے کہ جس میں ہر طرف سے سرفرازی ہی سرفرازی۔ عبادت ہے شجر لیکن شہادت ہے ثمر اس کا، عبادت ہے دعا لیکن شہادت ہے ثمر اثر اس کا۔ عبادت بے شبہ بے چین دل کو چین دیتی ہے، اور شہادت چین لے کر عظمت دارین دیتی ہے۔ عبادت کی حقیقت ہے محبت میں فنا ہونا، شہادت کی حقیقت ہے فنا ہو کر بقا ہونا۔ بیٹا علی اکبر جی ابو جی تیرے ذمہ میں فجر دی اذان لگا رہے ہوں، ذرا میں نو اپنے مدینے والی اذان سنانی ہے تو، اور میں جماعت کراواں گا۔ اے لاؤڈ سپیکر تے پنکھے لگے ہوئے نے، ہوا چل رہی ہے، کھلا ماحول ہے، ایتھے بہ کے گل سنانی بھی سوکھی ہے تے سن لینی بھی سوکھی ہے۔ مزہ ہوئے کہ 3 دنوں دا پیاسے ہون، مدینے دے مہمان ہون، آل رسول ہون، اتنے گلاب دیاں پتیاں نرم نہیں ہوندیاں جتنے اس خاندان دے چہرے تے جسم نرم سن، تے گرم لو دے تھپیڑے ہون، تے تتی ریت ہوئے، تے پھر بھی حسین آکھے اذان بھی دینی ہے تے نماز بھی پڑھنی ہے۔ یہ بیان کرنا آسان ہے،
نال گزرنا بڑا مشکل. جی ابو جی میں اذان پڑھاں گا، ساری رات خیمے تو قرآن دی تلاوت، ساری رات قرآن دی تلاوت، کیونکہ چند کم ایسے نے جنہاں اس قافلے نے نہیں چھڑے. مدینہ چھڑے یہ 3 کم نہیں چھڑے، مکہ چھڑے 3 کم نہیں چھڑے، پیاس برداشت کیتی ہے 3 کم نہیں چھڑے، جان قربان کیتی ہے 3 کم نہیں چھڑے، ایک صبر نہیں چھڑیا، ایک نماز نہیں چھڑی، ایک قرآن دی تلاوت نہیں چھڑی. صبر دا دامن بھی پختہ ہاتھاں نال پکڑے ہے، قرآن دی تلاوت بھی جاری رہی ہے، اور نماز بھی، بولو بھائی ذرا، نماز بھی جاری رہی ہے. تو جڑا اصلی حسینی ہوئے گا انہوں 3 کام نہیں چھڑے گا، صبر نہیں چھڑے گا. اللہ جڑا اچھی بولے انہوں اصلی حسینی بناوے. اصلی حسینی صبر نہیں چھڑے گا، اصلی حسینی نماز نہیں چھڑے گا، اصلی حسینی قرآن دی تلاوت نہیں چھڑے گا. ہن دیکھ لو بھی 3 چیزاں کنہ کول نے، نہ لڑائی، نہ جھگڑا، نہ فساد، نہ فرقہ واریت، نہ کسی دے خلاف تقریر، نہ فرقہ واریت، نہ کسی دے بارے کوئی ایسی غلط سوچ، نہ کسی دے بارے ایویں غلط اشارہ. آؤ تلاشی لے لو، جنہ دے گھروں صبر ملے حسینی، جنہ دے گھروں قرآن ملے حسینی، تو جنہ دے کلو نماز ملے حسینی. اللہ دا لکھ لکھ شکر ادا کرو اہل سنت والو جماعت دے دوستو، توانو اللہ نے ایمان دی دولت دیتی ہے، بے صبرے بھی نہیں، بے نمازی بھی نہیں، اور قرآن دی تلاوت دے منکر بھی. بولو نہ ذرا. 3 چیزاں نے سیدہ نے نہیں چھڑی. ساری رات خیمے دے وچوں قرآن دی تلاوت دی آوازاں بلند ہوندی جا رہیاں. کیسا منظر ہوئے گا، کیسا سما ہوئے گا، کیسیاں گھڑیاں ہونگیاں، کیسے لمحات ہونگے، کیسیاں ساعتاں ہونگیاں کہ پیاس دی شدت بھی ہوئے گی، گرمی دی شدت بھی ہوئے گی، پردیس بھی ہوئے گا، من چاہی زندگی گزارن دا کوئی موقع بھی نہیں ہوئے گا. کتھے مدینے دیاں گلیاں، کتھے مدینے دے بازار، تے کتھے صحابہ جیسے لوگ، تے کتھے اہل بیت نال محبت کرن والے میرے نبی دے یار، تابع دار، وفادار، غم گسار حضرت حسین نے جنہ دے وچ زندگی گزاری ہے. او تے حسین دے قدماں تے مٹی بھی برداشت نہیں کر دے. حسین نے جنہ دے وچ زندگی گزاری ہے، حسین نو کنڈا لگے تے صحابہ برداشت. بولنا ذرا میرے نال بھائی. حسین نو کنڈا لگ جائے تے صحابہ برداشت نہیں کر دے. حسین نو تتی وا لگ جائے تے صحابہ برداشت نہیں کر دے، کیونکہ صحابہ ہر موقع دے گواہ نے. حسین نبی دی انگلی پکڑ کے چلے تے صحابہ گواہ نے. حسین نبی دے نال ممبر تے بوے تے صحابہ گواہ نے. حسین نبی دے موڑیاں تے بوے تے صحابہ گواہ نے. حسین نبی دی چولی وچ کھیڈے تے صحابہ گواہ نے. حسین نبی دے سینے تے بوے تے صحابہ گواہ نے. حسین نبی دے سجدے دی حالت تے موڑیاں تے بہ جائے تے صحابہ گواہ نے. جنہ نے میرے محمد نو حسین نال انج پیار کر دیاں ویکھے آئے تے جڑے مسواک کر دے نے نبی دی سنت سمجھ کے، ٹکھنیاں تو تا شلوار رکھ دے نے نبی دی سنت سمجھ کے، مسیتے پہلے سجا پیر رکھ دے نے نبی دی سنت سمجھ کے، مسیتوں پہلے کھبا پیر کڑ دے نے نبی دی سنت سمجھ کے، جڑے پانی ویک کے پیندے نے نبی دی سنت، پانی سجیا تج پکڑ دے
دی سنت ہے پانی بسم اللہ پڑھ کے پیندے نے نبی دی سنت ہے اور پانی ویک کے پیندے نے نبی دی سنت ہے 3 سال ہے کہ پیندے نے نبی دی سنت ہے پانی پی کے اللہ دا شکریہ ادا کر دے نے نبی دی سنت ہے اپنی جیب چ کنگھی رکھ دے نے نبی دی سنت ہے اپنی جیب دے اندر خوشبو رکھ دے نے نبی دی سنت ہے جیڑے اپنے آپ نو محمد دی سنت نال اینا پیار کر دے لے کی خیال ہے او حسین نال نبی دی سنت سمجھ کے پیار نہیں کر دیتے کی کر دے لے حسین نال پیار کرنا بھی میرے محمد دی سنت صلی اللہ علیہ وسلم کیا خوبہ کہ اسی کسی نے کہ وہ دل ہی کیا ہے کہ جس میں سمویا نہیں حسین اللہ جلہ اچھی آنکھیں اجرات خواب حضور تے حسین دا دیدار ہو جائے وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین کہہ دو ہوا سے ذرا شور بند کرے کہہ دو ہوا سے ذرا شور بند کرے کیوں طیبہ سے کربلا تک سویا نہیں حسین طیبہ سے کربلا تک سویا نہیں حسین بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین مجھ سے میرے حسین کا حوصلہ نہ پوچھ مجھ سے میرے حسین کا حوصلہ نہ پوچھ جتنے بھی درد آئے رویا نہیں حسین جتنے بھی درد آئے آواز آئے جتنے بھی درد آئے رویا نہیں حسین وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین ساری رات خیمیاں دے وچوں قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے کسے خیمے چو آواز آ رہی ہے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ کسے خیمے چو آواز آ رہی ہے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین کسے جو آواز آ رہی ہے قل اللہم مالک الملکی تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ تو
وتولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. کس خیمے جو آواز آ رہی ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. کس خیمے جو آواز آ رہی ہے واللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المحیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون. هو الله الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. قرآن دی آواز آوی کیوں نہ وہ جنہاں نو مصطفیٰ نے پڑھایا ہوئے جنہاں نو زہرا نے پڑھایا ہوئے جنہاں نو مرتضیٰ نے پڑھایا ہوئے جڑے محمدی درسگاہ دے پڑھے ہوئے کاری ہون جڑے حیدری درسگاہ دے پڑھے ہوئے کاری ہون جڑے سیدہ فاطمہ دی گود وچ قرآن سن دینے اما قرآن پڑھ دیئے ہر آن ہر ویلے ہر گھڑی ہر ساتھ قرآن پڑھ دیئے چکی چلاوے تے قرآن پڑھ دیئے جھولا جھلاوے تے قرآن پڑھ دیئے جھاڑو چلاوے تے قرآن پڑھ دیئے آٹا گنے تے قرآن پڑھ دیئے روٹیاں بناوے تے قرآن پڑھ دیئے میاں حسن و حسین نو دودھ پلاوے تے قرآن پڑھ دیئے نہیں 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 انہاں نو سلانا ہوئے تے لوریاں قرآن دی دین دیئے ستیاں نو جگانا ہوئے تے کنت آوازاں قرآن دیاں دین دیئے تے جنہاں نے ماں دی گود قرآن پڑھیا ہوئے تے سنیا ہوئے نانے مصطفیٰ دی گود قرآن پڑھیا ہوئے تے سنیا ہوئے بلا او انج نہ کرن تے کی کرن قرآن تے ایمان والے دی روح دی غذائے قرآن کسے کہانیاں والی کتاب نہیں قرآن تے انسان دیاں بگڑیاں بڑھان والی کتاب ہے قرآن تے انسان دے بگڑے عقیدے بڑھان والی کتاب ہے قرآن تے جہنم کو لو بچان والی کتاب ہے قرآن حق والی کتاب ہے قرآن سچ والی کتاب ہے قرآن صداقت والی کتاب ہے قرآن عدالت والی کتاب ہے قرآن وقا والی کتاب ہے قرآن حیا والی کتاب ہے توحید و سنت قرآن دے اندر موجود ہے تے جڑا میرے محمد دا گھرانہ ہووے جنہاں دا مصطفیٰ نانا ہووے انہاں تے ناز کیوں نہ کردہ زمانہ ہووے. آواز نہیں آ رہی یار دکھ وچ بھی قرآن پڑھ دے لے سکھ وچ بھی قرآن پڑھ دے لے بکھ ہوئے تاں بھی قرآن پڑھ دے لے پیاس ہوئے تاں بھی قرآن پڑھ دے لے فجر ہوئی حضرت علی اکبر کھڑے ہوئے مارے ہاتھ ریتے تے کیتا تیمم. میں تھوڑا جا روک کے جذبات تو ہٹ کے جوش تو ہٹ کے چھوٹا جا پیارا جا مسئلہ آؤ ذرا کربلا چلیے پیر حسین نو پوچھئے بھی تیمم دا تو انو آرڈر کتوں ملے اس شانے بندے بیٹھے ہو. آؤ ذرا تصورات کی دنیا میں حضرت حسین اگر تیمم فرما رہے ہیں حضرت علی اکبر اگر تیمم کر رہے ہیں تو کربلا والوں کو پانی جب نہیں ملا تو یہ تیمم کر رہے ہیں. آؤ ذرا پوچھیں یہ قرآن میں تیمم کا آرڈر جو آیا یہ کس کے صدقے ملا؟
اور تیری امی. مینوں نہیں پتا کون سمجھیا کون نہیں سمجھیا. میری امی، تیری امی، حلالیاں دی امی، مومناں دی امی، ایمان والیاں دی امی، قرآن والیاں دی امی. آواز نہیں آئی. سارے صحابہ دے غلام دی امی، علی دی امی، علی دی امی. ہر مومن مسلمان دی جڑا میرے نبی دا کلمہ پڑھ دے تے جدا شناختی کارڈ 1 نمبر ہے. او دی تے میری تے تیری امی عائشہ. کچھ بندے دے منہ چو سبحان اللہ نہیں نکل رہی. او دے منہ چو نکلے گی جدی ماں ہے. امی ایسا کا جب ہار گم ہوا عصر کی نماز قضا ہو رہی تھی. صدیق اکبر نے غصہ کیا سیدہ عائشہ سے کہ تیری وجہ سے نماز جا رہی ہے. آواز آئی ابو بکر بیٹی تیری ہے، بیوی مصطفیٰ دیے تے نکاح میں آپ کرایا ہے. ڈانٹنا نہیں. یا اللہ بڑی دور نماز قضا ہو رہی ہے. فرمایا ان کرو مارو ہاتھ زمین تے تیمم کرو تے نماز پڑھو. علی اکبر کہندہ ہے مولوی صاحب کی پوچھی آئی. میں کہ اے جڑا تسی تیمم کیتا ہے اے تنوں کہ دے صدقے ملے ہے. فرمایا تینوں اجے بھی پتہ نہیں چلیا اے ساڑی نانی ایسا دے صدقے ملے آئے. ہاں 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 کیتا تیمم. قبلہ رخ کھڑے ہو گئے تے اذان پڑی محمدی. ہولی بولے اجے. اذان پڑی صدیقی، اذان پڑی فاروقی، اذان پڑی مکے تے مدینہ جڑی آج بھی گونج رہی ہے. مسجد حرام دیاں میناراں وچوں جڑی اذان پئی گونج دی ہے، مسجد نبوی دے میناراں چوں جڑی اذان پئی گونج دی ہے، تیری ابراہیمی مسجد وچوں جڑی اذان پئی گونج دی ہے. ایو اذان علی اکبر نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ. حی علی الصلاة، حی علی الصلاة، حی علی الفلاح، حی علی الفلاح.
من النوم اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ ساڑھے کلو آزان کعبے دے رب دی قسم ہے جڑی آج بھی مکے چاہ رہی ہے جڑی آج بھی مدینے چاہ رہی ہے ہم نہ آزان بدلتے ہیں نہ قرآن بدلتے ہیں پڑھی اذان علی اکبر نے فجر دی نماز دا وقت ہویا آئے نے امام حسین مصلی تے آیا قرآن دا قاری مصلی تے آیا حضرت علی دی نشانی مصلی تے اج خون رسول مصلی تے اج جگر گوشہ بطول مصلی تے اج سب تو بڑا اس ٹائم دا صابر مصلی تے اس ٹائم دا سب تو بڑا شاکر مصلی تے اس ٹائم دا سب تو بڑا عالم مصلی تے اس ٹائم دا سب تو بڑا متقی مصلی تے اس ٹائم دا سب تو بڑا سچا مصلی تے اس ٹائم تو سب تو بڑا عادل مصلی تے اس ٹائم دا سب تو بڑا حیا والا مصلی تے اس ٹائم دا سب تو بڑا سخی مصلی تے اس ٹائم تو سب تو بڑا بہادر مصلی تے اس ٹائم تو بڑا سب تو بڑا معاہد اس ویلے دا مصلی تے کیسا منظر ہوئے گا اے مسافران دا قافلہ سادات دا قافلہ آج حضرت حسین دے پیچھے نماز پہ پڑھ دے نماز ہو گئی حضرت امام علی مقام نے دیکھے آج سورج طلوع ہو رہا ہے پر اودیاں پہلے والیاں کرنا نہیں آج سورج طلوع ہو رہا ہے اودیاں پہلے والیاں حرارتاں نہیں آج سورج طلوع ہو رہا ہے اودیاں پہلے والیاں گرمیاں نہیں آج سورج طلوع ہو رہا ہے دی گرمی دی گرمی دی شدت وچ بھی بڑا اضافہ ہے اج سورج طلوع ہو رہا ہے ادیاں حرارتاں وچ بھی سب تو بڑا اج دا اضافہ نظر آ رہا ہے اج سورج لگدا ہے اپنے عروج تے ہوئے گا مشیت کہندی ہے لائیو سورج تو اپنا زور بھی لا لے اپنیاں جتنیاں تپشاں نہیں لیا اپنیاں جنیاں حرارتاں نہیں لیا اپنیاں جتنیاں گرمیاں نہیں لیا اپنے عروج تے آ میرے محمد دے قافلے نو آزما وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون قال الله تعالى إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة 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 لیا بھئی سورج اپنی گرمیاں تیرے دل دی حسرت نہ رہ جائے سورج طلوع ہویا تتیاں ہواواں ریتلی زمین دے اندر جڑے بندے گئے ہو تنو پتہ ہونا چاہیے جویں جویں سورج گرم ہوندے ہواواں بھی گرم ہو جاندیاں نے تے لو تتی چل دیئے چہرے جلا دیندی ہے لیکن اے تے پھر عام چہرے نہیں
کسی دا چہرہ مصطفیٰ نال ملدا ہے، کسی دا چہرہ مرتضیٰ نال ملدا ہے، کسی دا چہرہ حسن مجتبی نال ملدا ہے۔ اے تے خاندان رسول لینا میرے محبوب علیہ السلام دی خون مقدس والی جماعت اج کرب و بلا دی وادی وچ کھڑی ہے۔ ادھروں عمر بن سعد والوں تیر آیا، تیر چلان دا مقصد سی کہ جلدی کرو جناب جنگ شروع ہو گئی ہے۔ حضرت حسین نے دیکھیا ایک گھوڑے سوار بندہ بڑا تیزی نال اونا دے لشکر جو نکل کے تے حسین والا رہے ہیں، انہیں سر دے اتے آلات پائے ہوئے نے، خود پائے ہے، زرہ پائی ہوئی ہے، ہاتھ میں تلوارے گھوڑے تے سوارے۔ کون تو کہن لگا جے ناراض نہ ہو وہ میں او بد نصیب ہو رہا جڑا تو انو گھیر کے میں ابن زیاد فوج دا کمانڈر ہاں، جڑا تانوں گھیر کے اس رستے تے لے کے آیا، جنہیں تانوں مجبور کیتا ہے اس رستے تے آن دا، تانوں میں کوفے نہیں جان دیتا اس ریت وال لے کے آیا، ہون کیوں آیا ہے؟ کہن لگا جی میں معافی منگن آیا، میں نو معافی مل تک دیئے، میں نو سمجھ آ گئی ہے ادھر جھوٹے ادھر سچے، حسین حق کے، اے حسین تو اس نانے دا نواسا ہے کہ جنہاں نے تیرے نانے نو پتھر مارے انہاں نو بھی معافی دے چھڑی، جنہاں نے پیراں وچ کنڈے بچھائے انہاں نو بھی دعاواں دیندے رہے لے، جڑے تیرے نانے دی جان دے دشمن سن انہاں معافی منگی تے تیرے نانے نے معاف کر دیتا۔ کیا خیال ہے مینوں معافی مل سکتی ہے؟ حضرت حسین فرماندے نے تیرا نام کی ہے؟ کہن لگا حر، فرمایا حر دا معنی تے آزاد ہوندا ہے، تینوں کس آکھیا تو نہ دی غلامی کر، تو دنیا وچ بھی آزاد ہے، تو جہنم دی اگ تو بھی آزاد ہے، جا حسین تینوں معاف کیتا۔ انہیں آکھیا جی معافی مل گئی ہے تے میری درخواست بھی قبول کرو، اور تساں پیچھے رہو تے میں اگے جانا وا، جب تک میرے جسم وچ جان ہے تواڈے وال کوئی تیر نہیں آئے گا۔ جا کے حضرت حر بھی شہید ہو گئے۔ حضرت حر نو کہندے نے علیہ السلام، اسی نہیں کہندے، اسی کہنے رحمت اللہ علیہ، لیکن حر نو ساڑھے دوست کہندے نے جی علیہ السلام ہو گیا کہ حسین دے لڑ لگ گیا۔ میرا چھوٹا جا قرآن اگے رکھ کے سوال ہے، اگر حر نو حسین معاف کر چھڑے تے وہ علیہ السلام ہو گیا تو جنہ احد والے انہوں خدا معاف کیتا ہے۔ جس کو حسین معاف کرے وہ بھی میرا، جسے مصطفیٰ معاف کرے وہ بھی میرا، اور جسے خدا معاف کرے بولو نا وہ بھی میرے۔ وقت نہیں ہے کہ میں تفصیلیں جاؤں۔ دوپہر دے وقت تک 50 بندہ حضرت حسین والوں جام شہادت نوش کر گیا، 50 ساتھی میرے پیر حسین دا جام شہادت نوش کر گیا۔ اے عجیب طاقت والا سید ہے، اے صداقت تے صبر والا سید ہے۔ 50 لاشاں چک کے لے آندیاں نے، گھبرایا نہیں، پچھتایا نہیں، ہاتھ پھیلایا نہیں، ڈگمگایا نہیں۔ آنکھو واہ حسین بولو، کہہ دیو یار یہ دل بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، پڑھو سارے یہ دل بھی حسینی ہے، میں نہیں کہتا دل منے نا، جیدہ دل منے او پڑھے باقی نہ پڑھے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی مزہ نہیں آ رہا، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے،
حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی حسینی، آواز آئے یہ دل بھی یہ جان بھی حسینی ہے، نسلوں سے آواز نہیں آئی، نسلوں سے غلامی کا اعزاز میسر ہے، میرا باپ حسینی ہے اور ماں بھی حسینی ہے، میرا باپ حسینی کی ہویا کچھ نہیں ہوندہ یار، میرا باپ حسینی، اللہ جلہ اچھی بولے قیامت والدن حسین دی سب بچ کھڑا کری، میرا باپ حسینی ہے اور ماں بھی کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے، کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے، ہر قاری کے ہونٹوں پہ قرآن بھی حسینی، ہر قاری کے ہونٹوں پہ مزہ نہیں آ رہا یار، آواز نہیں آ رہی، ہر قاری کے ہونٹوں پہ ہر قاری کے ہونٹوں پہ قرآن بھی گونج رہی ہے جو مسجد کے میناروں سے، اللہ جلہ اچھی بولے انہوں جلدی مدینے لے جائیں، لاہور چی بولے انہوں مکے بھی لے جائیں، صدقے جہاں بھی ساڑھا دل بھی حسینی، ساڑھا ایمان بھی، ساڑھے کل قرآن بھی ایمان بھی، اور کھل کے بولو ساڑھی مسیحتاں چوہان والی ساڑھی تکبیر، تاج و تخت ختم نبوت، تیرا حسین میرا حسین، تیرا حسین میرا حسین، کربلا کا شاہ حسین، قاری قرآن حسین، قاری قرآن حسین، حضرت مولانا شبیر احمد عثمانی صاحب، حسین حافظ حسین قاری، حسین حافظ حسین قاری، حسین تیرا ہے یا کہ میرا، حسین حافظ پڑھو، حسین حافظ حسین حافظ حسین قاری، حسین تیرا ہے یا کہ میرا، حسین حافظ کیا ہو گیا، حسین حافظ حسین قاری، حسین تیرا ہے یا کہ میرا، حسین شاکر حسین نمازی، حسین جدو بھی زہرا ہلاوے ڈوری، قرآن دیاں ایتاں دی دیوے لوری، جدو بھی زہرا ہلاوے ڈوری، قرآن دیاں ایتاں دی دیوے لوری، حسین جھولے چ بڑے کاری، حسین تیرا،
حسین جھولے چ بڑیا کاری حسین تیرا ہے یا کہ میرا 50 بندے شہید ہو گئے ہن حضرت حسین دی فیملی دیواری آ گئی حضرت علی اکبر کہندے نے ابو جی مینوں اجازت دیو میں میدان چ جاواں حضرت علی اکبر کہندے نے ابو جی مینوں اجازت دیو میں بھی جا کے اپنی جام شہادت نوش کراں حضرت حسین فرماندے نے بیٹا تو چلا جائے گا میرے نانے دی تصویر چلی جائے گی کیونکہ ہو بہو حضرت علی اکبر حضور دے ہم شکل سن نالے بیٹا تو بیٹا میرا ہے تینوں پالیا تیری پھپھو زینب نے وے میرے کو اجازت نہ منگ اپنی زینب پھپھو کو اجازت منگ حضرت علی اکبر آئے نے حضرت زینب دے حجر خیمے دے اندر پھپھو جی ایک سوال کرنا آیا ماں آپ کہندیاں نے پتر ایسا سوال نہ کرے جڑا میں تیرا پورا نہ کر سکاں پانی نہ منگے میں پورا کدے نہ کر سکاں حضرت علی اکبر فرماندے نے میں پانی منگن نہیں آیا میں تیرے کو ایک سوال کرنا آیا ماں مینوں ذرا اجازت دے میں میدان چ جاواں تے میں جا کے دساں حیدر دا خون کیویں بولدا اے میں جا کے دساں نا بیٹا میں تینوں بڑیاں پیار نال پالے آئے تے کوئی جانور پالے تے انہوں بھی جناب کوئی تکلیف ہوئے تے برداشت نہیں ہوندا تو تے میرا پیارا پتر ہے پیارا بھتیجا ہے لانا کوئی اجازت دے دے نہیں تے تاریخ آکے گی حسین پرائے مروا چھوڑے تے اپنے بچا لے اے بڑے ظالم ہوندے نے ہن بھی لوکی کہندے مولوی لوکاں دے بچے مرواندے نے اپنے بچا لیندے نے اس واسطے اماں میں تاریخ دے اتے ایسی کوئی تحریر نہیں آن دینا چاہتا کہ جدی وجہ تو میرے بابے محمد میرے نانے محمد تے میرے بابے علی دے تو مشن تے آنچا جائے نہ چاندیاں ہویا بھی حضرت زینب نے اجازت دیتی ہے اے جناب علی دا پوترا نبی دا دوترا چڑھے سواری دے اتے پہنچے میدان دے اندر ابن زیاد دا لشکر ویکھ کے آکھن لگا یار سمجھ نہیں آ رہی حسین دا پترے یا خیبر والا علی آیا ہے عداواں رلدیاں ملدیاں نے وفاواں رلدیاں ملدیاں نے گھوڑے دے اتے بین دا سٹیل بھی رلدا ملدا ہے ہاتھ وچ تلوار پکڑن دا طریقہ بھی اونج دا ہی لگدا ہے اور چہرہ تے مہرہ تے بناوٹ بھی اونج دی لگدی ہے حضرت علی اکبر جڑے پاسے جاندے نے سپاں دیاں سپاں الٹ دیندے نے انہاں کیا ایک ایک ہو کے مارے جاؤ گے حیدر دا خون ہے یک بارگی دے نال حملہ کیتا حضرت علی اکبر کھوڑے تو زمین تے آئے نے آواز آئی ابو جی بچا لو حضرت حسین دوڑ کے آئے نے آپ نے اپنے بیٹے دا سر پکڑیا تے چول چ رکھ لیا بچیاں نال پیار کرن والے ہو 18 سالاں دا پتر جوان ہوئے جنہیں آکیا سی شاہ فرمایا علی اکبر بچڑا گل بیعت مکدی پئیے بولیا علی اکبر بابا اے خلقت چکدی پئیے ادو تیر آون دی دیر ہے بابا میری گردن جھکدی پئیے میں اپنا خون پلا دے ساں جڑی کھیتی سکدی پئیے حضرت علی اکبر نے جدو حضرت حسین دے گودت سر رکھیا میرے پیر نے ویکھیا کہ میرے بیٹے دے سینے تے برچی لگی ہوئی ہے میرے بیٹے دے سینے تے تیراں تے برچیاں تے تلواراں دے نشان نے دل تے ہتھ رکھنا دل مننے تے پھر ذرا میرے نال ہم کلام ہو جانا حضرت حسین نے اینج کر کے سر چکیا اللہ ویکھ اے محمد دا گھرانے تیر سینے تے کھادا ہے کنڈ تے نہیں کھادا اسا سینے دے زور تے لڑنے آئے پیٹ پھیر کے نہیں لڑ دے حضرت حسین دی گود دے اندر 18 سالاں دے بیٹے نے جان دے دیتی ہے انا للہ و انا الیہ راجعون ایک ایک کر کے شہید ہوندے رہنے حضرت زینب حضرت حسین دے خیمے وچ آئیاں نے ویرا میں بھی ان سوال لے کے آئیاں میں کیڑا سوال کرنے بھینے او
اوکھا سوال نہ کریں پردیسی ویر پورا نہ کر سکے تے دل وچ حسرتاں لے کے ٹر جاوے میری بہن سوال کیتا سی تے پورا نہ کر سکیا قرآن میرے سامنے تے جمعہ دا دن نے منبر رسول مسجد وچ بیٹھے ہو ہاتھ جوڑ کے کہاں گا کوئی بہن بوئے تے آ جائے تے خالی نہ موڑیا کرو بہن بوئے تے آ جائے تے متھے تے وٹ نہ پایا کرو بہن بوئے تے آ جائے تے گھبرایا نہ کرو بہن بوئے تے آ جائے تے دے مان نہ توڑیا کرو اے اپنے بھیراواں تے بڑے مان رکھ دیاں نے حضرت زینب کہہ دیاں نے کوئی سوال نہیں نانے مصطفیٰ نے فرمایا سی جدو کوئی اوکھا ویلا آ جائے تے صدقہ کرنا چاہیے دے بہنے میں کیڑا صدقہ کراں فرمایا اس ویلے عرش کمب گیا ہونے جدو حضرت زینب نے اپنے 2 لال اگے کر دیتے نے اے میرا آنے اے میرا محمد انہوں میدان جب بھیجو ایک کٹ جان گے تے تیرے سر دا صدقہ ادا ہو جائے گا حضرت امام علی مقام بدیدہ ہو کے فرما دینے بہنے او کیڑا ویرے جڑا کھی دے سامنے بہن دی چھولی اجاڑ دے وے او بھی کوئی ویرے جڑا بہن دا گھر اجاڑ دے وے نانا ویرا دل نہ توڑی آخرکار اولو محمد بھی شہید ہو گئے حضرت علی اکبر بھی شہید ہو گئے حضرت قاسم بھی شہید ہو گئے حضرت ابو بکر بن علی بھی شہید ہو گئے حضرت عمر بن علی بھی شہید ہو گئے حضرت عثمان بن علی بھی شہید ہو گئے حضرت ابو بکر بن حسن بھی شہید ہو گئے حضرت عمر بن حسن بھی شہید ہو گئے حضرت قاسم بن حسن بھی شہید ہو گئے حضرت عبد الرحمن بن حسن بھی شہید ہو گئے اور حضرت جعفر بن علی بھی شہید ہو گئے حضرت محمد بن علی بھی شہید ہو گئے حضرت حسین نے اتنیاں لاشاں چاہ کے گھبرایا نہیں پچھتایا نہیں ہن ایویں آ کے خیمے دے دروازے تے بیٹھے نے تے کہندے نے میرا بیٹا علی اصغر لے کے آؤ میں آخری بوسہ لے لواں اپنے پتر نو آخری پیار کر کے ویکھ لواں تھوڑی دیر دے بعد میں بھی جنت دا راہی ہو جانا ہے حضرت علی اصغر نو چکیا خیمے دے بوئے تے بیٹھ کے کہنے بیٹا تیریاں میریاں بھی جدائیاں ہون والیاں نے میں بھی جان والا ماں ادھر ابن سعد دے لشکر وچوں ابن زیاد دے لشکر وچوں کسی نے آکھیا کوئی انجدہ تیر انداز بندہ لب کے لے آؤ جڑا تیر مارے حسین دی جھولی چوں آخری پھل بھی ایک ضائع کر کے کملا دے وے ایک تیر انداز بندہ لے آندہ گیا وقت نہیں ہے اس ظالم نے نشانہ بن کے تیر ماریا حضرت علی اصغر دے حلق جو پار ہو کے حضرت حسین دے بعد وچ پیوست ہو گیا ان کیویں کھچیا ہونے تیر معصوم دے گلے چوں کیویں کھچیا ہونے تیر معصوم 6 مہینے دے گلے چوں جدو ویکھیا گلا چھوٹا ہے تیر بڑے جانوران نال جڑے جانوران دا شکار کر دینے اس تیر نال حضرت علی اصغر انہوں شہید کیتا گیا آپ دے وچوں خون دا پوارا نکلیا حضرت حسین نے آسمان وال سٹ گیا کہ اللہ آخری نشانی سی ابھی قبول کر لے کھود کے نکی جئی قبر تے علی اصغر نو دفنا دیتا لائیو مال کا کچھ نہیں چھڑیا پلہ جھاڑ حسین بھی کھا دیتا ہمیں لٹ حسین والا چمن گیا مہکار رسول دی بچ گئی ہمیں لب شبیر دے خاموش ہو گئے یلغار رسول گفتار رسول دی بچ گئی ہمیں بازو قلم عباس دے ہو گئے یلغار رسول دی بچ گئی ہمیں تن تے حاکم سر نہ رہے دستار رسول دی بچ گئی دل برا بھی حسین ہے ہمیں عاشقاں بھی حسین ہے صفے برزگی بھی حسین ہے سر آسماں بھی حسین ہے جہاں فیصلے ہوں ضمیر کے کسی آدمی کے خمیر کے وہاں لاکھ ابن زیاد ہوں وہاں ایک جاں بھی حسین ہے سنو اے وقت کے یزیدیو سنو
کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ رئی وسدی بارش تیران دی، رئی وسدی بارش تیران دی، میرا پیر آکھے سبحان اللہ، سارا تن زخماں تھی چور ہویا، شبیر آکھے سبحان اللہ، جدو وقت اخیر نماز پڑھی، تکبیر آکھے سبحان اللہ، ممتاز بھرا دی لاش اتے، ہم شیر آکھے سبحان اللہ۔ ادھر دیکھیا حضرت زین العابدین نے بھی لباس سجا لیا، جنگی آلات پا لے، بیٹا آ گیا حسین دے سامنے، ابو جی بے شک میں بخار ہے، پھر میں جانا ہے ہن ایتھے تھوڑے دے غم بھی تاری ہے، لیکن میں تے بہت بڑی عقیدے دی گل کرنی ہے، یہ گل میری نہیں ہے، یہ جملہ سید شبیر حسین حافظ آبادی شاہ صاحب دا ہے، تے انداز میرا ہوئے گا۔ جدو آیا نا حضرت زین العابدین ہاتھ تلوار پکڑ کے، بخار دی شدت سی، ابو جی میں بھی جانے، حسین نے کہا نہیں بیٹا تینوں اجازت نہیں، کیوں؟ تیری ماں دا نام ہے شہر بانو، اے ہے شہنشاہ ایران دی بیٹی سی، جدو حضرت عمر نے ایران پتہ کیتا، اے شہزادی آئی سی تے انہاں نے عمر نے شہر بانو دا نکاح پڑھایا سی میرے نال، عمر نے نکاح پڑھایا سی شہر بانو دا، حسین کہندے نے میرے نال، ہن میں تے کرنا اعلان، جزدانی صاحب ہون گے کھڑے، اے ہن ویکھن گے بھی ہاتھ کیڑا تھلے رہا ہے، اعلان پسند نہ آوے تے 200 چک لینا۔ شہر بانو دا نکاح پڑھایا سی حضرت، بولو نا، حضرت کدے نال، کدے نال، حضرت حسین نال، نکاح ٹھیک ہے تے اولاد ٹھیک ہے، اگر نکاح ٹھیک نہیں، حضرت امام علی مقام نے زین العابدین نے کی فرمایا، حضرات ایک ضروری اعلان سن لو، میرے پیر حسین نے زین العابدین دے موڑے تے ہاتھ رکھ کے آکھیا، پتری میں چاہنا کہ میری نسل تیرے وچوں ہووے، تاکہ تیری ماں دا نکاح جنہیں پڑھایا سی نا، تیری نسل جو پیدا ہون والا ہر حلالی عہدہ احترام کرے۔ نعرہ تکبیر، تاج و تخت ختم نبوت، گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر، تیرا حسین میرا حسین، تیرا حسین میرا حسین، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، حضرت مولانا شبیر احمد عثمانی صاحب۔ اللہ اکبر۔ آخر کار بچ گیا میرا پیر حسین، آپ دیواری آ گئی، حضرت شہر بانو دے سامنے کھڑے ہو گئے حضرت حسین، فرمایا تو شہنشاہ دی بیٹی سی، سونے دیا برتنہ وچ کھانا کھاندی سی، سینکڑا نکرانیاں تیرے اگے پیچھے پہرے دار ہوندیاں سی، تینوں تے تتی واہ بھی نہ لگی، لیکن میری وجہ تو تیرے نال اج بہت بڑے ظلم و ستم ہو رہے نے، میری وجہ تو تینوں گرمیاں دیاں تے تبسلوہاں دیاں برداشت کرنیاں پہ رہیاں نے۔ حضرت شہر بانو کھڑیاں ہو کے کہندیاں نے، مینوں اس تے ناز نہیں ہے، میں شہنشاہ ایران دی بیٹی ہاں، مینوں اس گل تے فخر ہے میں زہرا دی بہو ہاں، مینوں اس گل تے فخر ہے میں محمد دے گھرانے دے وچ آ گئی ہاں، مینوں اپنے شہنشاہی تے ناز نہیں، مینوں محمد مصطفیٰ دی گدائی تے ناز ہے۔ اس وقت حسین کدی کوئی خدمت دی کمی رہ گئی ہوئے مینوں معاف کر دینا، دل تے ادرک کو تے سوچو جدا
सुहाग उजड़ रहा होवे, जिहदे सिर दा ताज जा रहा होवे, पता है हुण वापस नहीं आना। हजरत सकीना छोटी बच्ची है, हजरत हुसैन दी लखते जिगर है, कहदी बाबा जी मेहरबानी करना सवारी ते सवार हो के इस पासे दा रुख ना करना, क्योंकि जेड़ा भी गया है खैर नाल वापस नहीं आया, जिंदा गया है चुक के ले आए हो, लिहाजा तुसी जाओगे ते सकीना यतीम हो जाएगी, तुसी जाओगे सकीना परदेश च अपने बाप तो महरूम हो जाएगी। इस वास्ते अबू जी तुसी ना जाना, दिलासा दिता प्यार दिता। तेरा देख पहाड़ कितना दिल ते रखिया होया है, ओह पहाड़ इतना बड़ा नहीं जितना हजरत हुसैन दा कलेजा ते सबर बड़ा है। मासूम बेटी नू किवें समझाया होना है, अपनी अज़वाज नू किवें समझाया होना है। आखिरकार सैयदा ज़ैनब कोल गए ने, भैणे मेरी वारी भी आ गई है, भैणा दे दिल बड़े कमजोर होंदे ने, शाला मरे ना ए वीर किसे दे ते ना होवन निमाणियां भैणा, जिस भैण दा वीर न कोई उस दुनिया तू की लेना। हजरत ज़ैनब नू तसल्ली दे के कहंदे ने मेहरबानी करी जदों मेरा सर कलम हो जाए, मेहरबानी करी जदों मेरा सर नेजे ते लटकाया जाए, मेहरबानी करी जदों मेरी लाश ते घोड़े दौड़न, मेहरबानी करी जदों मेरा जिस्म खाक आलूद हो जाए, किदे पर्दा उतार के बाहर ना आ जाई। भैणा दे दिल बड़े कमजोर होंदे ने। सहारा जाई खड़ी होई है, अपने वीर दे मोढियां ते हथ रख के कहंदी है जा वीरा रब रखा तेरा, जेड़ा तेरा नाना है ओह मेरा नाना है, जेड़ा तेरा बाबा है ओह मेरा बाबा है, जेड़ी तेरी अम्मा है वो मेरी अम्मा है, जेड़ा तेरा वीर है ओह मेरा वीर है। मैदान विच नाने दी शरीयत दा ख्याल तो रखना है ते खैमे विच नाने दी शरीयत दा ख्याल मैं रखांगी। क्यों ए चादर नहीं लानी, ए दुपट्टा नहीं लाना, इस पर्दे नहीं उतरना, क्यों ए नाने दी शरीयत दा सवाल है ते उमर दी गैरत दा सवाल है। अल्लाह तेरी मदद करे। भैन दुआवां दे के टोरे आए, हजरत इमाम आली मकाम पहुंचे ने मैदान दे अंदर। 3 दिनां दा प्यासा सैयद है, पर कौन है जड़ा हुसैन दे नेड़े आवे, कौन है जड़ा बहादुरी भी खा के कवे मैं हुसैन दा मुकाबला करना। इंज करके सैयद ने तलवार पकड़ी है, जिवें रूई दे गाले उड़दे ने एवें उन्हां दियां गर्दनां पईयां उड़दियां ने। हैरान हो के आखन लगे यार कोई तरीका इंज दा लाओ के हुसैन घोड़े तो तले उतरे और फिर इहदे नाल मुकाबला करिए। घोड़े दे उत्ते ते मुकाबला नहीं कर सकते। मशीयत कहंदी है जे तुसी जबरदस्ती हुसैन नू थल्ले उतारिया फिर क़यामत तक तुसी भी थल्ले ही रहोगे, उत्ते नहीं चढ़ोगे। आखिरकार एक ने आखिया एक मेरे को तरीका है, हुसैन फौरन आप ही घोड़े तो थल्ले उतर आएगा। केड़ा टिब्बे ते चढ़ के टीले ते चढ़ के अजान पढ़ो, हुसैन नू पता लग जाने नमाज दा टाइम हो गया है। जदों हुसैन अजान सुनेगा हुसैन जंग छोड़ देवेगा पर नमाज नहीं छोड़ेगा। हुसैन जंग लड़ाई खत्म कर देगा पर नमाज कज़ा नहीं करेगा। उन टिब्बे ते चढ़ के अजान पढ़ी, हुसैन दे कन्ना ते आवाज पई है मेरा पीर जमीन ते उतरिया, फरमाया ठहर जाओ नमाज दा वक्त हो गया है। हजरत हुसैन अल्लाहु अकबर, कोई नेड़े नहीं आया। क़याम विच खड़े ने कोई नेड़े नहीं आया, रकू विच गए ने कोई नेड़े नहीं आया, सजदे च गए ने एक जालिम कंबदा डरदा सज्जे खब्बे वेखदा होया आया। हजरत हुसैन दी हालत सजदे दे अंदर आप दी पीड़ ते सवार हो गया। हाथ विच खंजर सी ते बड़ा कंजर सी, हाथ विच खंजर सी ते बड़ा कंजर सी। आपने जदों हजरत हुसैन दे गले ते खंजर चलाया, मशीयत कहंदी है इधर उधर वेखे कोई आ ना जाए, नाले खंजर पिया चलांदा नाले हाथ पिया कमदा है। हजरत हुसैन ने आखे हुण तू खंजर चला तेरा हाथ क्यों कंबिया है, कर हौसला हुण घबरा नहीं। ओ जिन्ना रोकना सी ओ टुर गए ने,
باوجود عباس پھرا نہیں سجاد میرے تے غشتاری تے بیمار نو لڑن روا نہیں جویں دل آکی شہید چکر باہر آن دی ماں نہیں آخر کار انہوں نے سر قلم کیتا لٹکا لیا حضرت حسین دا سر نیزے تے کہنے لگے جت گئے ہیں ایک وچو سیانا کوفی سے ہوتا کوئی پاگل دے بچے ہو تسی حسین دے 72 مارے نے حسین دا سر نیوا ہو جائے تسی کٹ کے بھی سر حسین دا تواڈے سر تھلے نے حسین دا سر پھر بھی تواڈے سرہ دوتے پہ جاندہ ہے کربل نو مدینے دے اگلے سال محرم تے آئے گا پتہ نہیں زندگی تسی میں ہوں گا کہ نہیں اس وقت تے اگر 10 منٹ لیٹ ہو گئی تو معذرت بھی کریں گا تے آخری گل کر کے ختم کرنے کربل نو مدینے دے مہمان نہیں بھول دے کربل نو مدینے دے مہمان نہیں بھول دے دو جگ دیاں پیراں دے دو جگ دیاں پیراں دے احسان نہیں بھول دے ہمت نو سلام تیری تن جگر حسین تیرے ہمت نو سلام تیری تن جگر حسین تیرے کسے 6 ماہ دیاں پتران دے آسان نہیں بھول دے باطل اگے ڈٹ جانا شہیداں دی نشانی ہے باطل اگے ڈٹ جانا شہیداں دی نشانی ہے مشکل وچ نانے دے فرمان نہیں بھول دے جو ڈر کے جدیداں تو وعدے تم کر گئے سی زینب نو بے پیرے انسان نہیں بھول دے آخری غلط آخری پیغام جنہ پڑھیا جنہ سکھیا نبی کولوں جنہ پڑھیا علی کولوں نیزے تے بھی چڑھ جاول قرآن نہیں بھول دے آئندہ جمعہ انشاءاللہ ہجرت رسول وآخر دعوانا الحمدللہ رب العالمین